پاک نبی نے آرام فرمایا او بھی ساجا ایمان ہے جڑے میرے پاک نبی دے کندھیاں تے سوار ہو گئے انہاں دے بغیر بھی ایمان نہ مکمل جس دے کندھیاں تے میرا پاک نبی سوار ہوے او دے بغیر بھی ایمان نہ مکمل او میں سب نوان والا جکہ عزیزان دی والدہ دی وفات ہے میرے پاک نبی دی عمر مبارک 6 سال ہے میرے پاک نبی اپنی والدہ محترمہ دے نال سفر پہ فرماتے نے اے مقام ابوا آ گیا میں لکھاں ماواں قربان کرا اپنے محبوب دی والدہ محترمہ دے قدماں دی خاک تو امی آمنہ دی طبیعت مبارک نہ سا دے گئی امی آمنہ نے اپنے نال